دے چن سونیا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماتے ہیں ربیہ اگر جنت دے اندر میرا ساتھ چاہی دئی پھر کثرت دے نال سجدے کریا کرنا کثرت دے نال سجدے کریا کر تو دے اندر میں جنو نبی پاک دا ساتھ چاہی دے زیادہ تو زیادہ نمازاں پڑھیا کرو نفل و نوافل دا اہتمام کریا کرو حدیث آئی نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے جیڑا بندہ اٹھ دے رات نو تہجد دے وقت بیدار ہو جاندا ہے بیدار ہو کے نفل ادا کردا ہے دعا کرو اللہ سانو بھی نماز تہجد دی توفیق عطا فرما دے اللہ سانو بھی تہجد دے وقت اٹھن دی توفیق عطا فرما دے اللہ دی قسم ہے او مہنگیاں تو مہنگیاں گڈیاں اندر لذت نہیں او مہنگیاں تو مہنگیاں کوٹھیاں اندر لذت نہیں مہنگے تو مہنگے سوٹاں تے بوٹاں اندر لذت نہیں او مہنگے تو مہنگے ون سمنے کھانے اندر لذت نہیں جڑی لذت تہجد دی نماز اندر ہے جڑی لذت آخری پیر دی نماز اندر ہے دعا کرو اللہ سانو نصیب فرما دے اللہ تہجد دے وقت اٹھن دی توفیق عطا فرمائے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے جیڑا بندہ تہجد دے وقت اٹھ دائے نفل نماز پڑھن واسطے خود بھی بیدار ہو جاندا ہے تے اپنی بیوی نو بھی بیدار کر دائے آندہ اللہ والی ہے اٹھنا اللہ دے سامنے تہجد پڑھ لئیے نا اللہ آسمانے دنیا تے آگئے منا لئیے نا اپنے رسے کھوئے رب نو اپنے رب نل سلنگ کر لئیے نا اٹھان دائے اپنی بیوی نو نبی پاک علیہ السلام نے فرمایا دو نفل پڑھ دینے اگر او دی بیوی اٹھن تو انکار کر دین دیئے او دیتے پانی دے چھٹے مار دائے نبی پاک علیہ السلام فرمان دے رہے پھر او دی اگر بیوی اٹھ جائے بیوی اٹھ کے تہجد پڑھ دیئے پھر اپنے بندے نوی اٹھان دیئے اگر او دا بندہ نہیں اٹھ دا او دیتے پانی دے چھٹے مار دیئے نبی پاک دعا ماں کر دینے اللہ پاک کو نہ دعا میاں بیوی تے رحم فرما دے اللہ کو اکبر اللہ انہاں تے رحم فرما دے اللہ خامت تے بھی رحم فرما دے اللہ اس بیوی تے بھی رحم فرما دے اٹھیا کرو نا رات نو سجدے کریا کرو نا رکوع کریا کرو نا اللہ پاک اپنے مومن بندیاں دیاں نشانیاں بیان کر دے ہویا پنجویں تے چھویں نشانی بیان فرمایا الراکعون الساجدون اور رکوع کرنے والے اور سجدے کرنے والے نبی پاک فرماندے نے جدو بندہ سجدے دی حالت اندر ہوندا ہے نا جدو بندہ سجدے دے اندر اپنی جبینے نیاز نو خم کر دیندا ہے نا او تو بندہ اپنے رب دے سب تو زیادہ نیڑے ہو جاندا ہے اپنے رب دے سب تو زیادہ قریب ہو جاندا ہے اللہ کتنی محبت والی بات ہے کتنی پیار والی بات ہے اللہ بندہ اپنے رب دے نیڑے ہو جاندا ہے بندہ اپنے رب دے قریب ہو جاندا ہے نبی پاک فرماندے نے پھر سجدے اندر زیادہ تو زیادہ دعاواں کریا کرو نا اور دکھیوں سجدے دے اندر دعاواں کریا کرو نا اور پریشانوں سجدے دے اندر دعاواں کریا کرو نا اور بے اولادو سجدے اندر دعاواں کریا کرو نا اور بیماروں سجدے اندر دعاواں کریا کرو نا اللہ کو اکبر اللہ 6 نشانیاں ہو گئیاں مومن بندیاں دیاں 7ویں تے 8ویں نشانی تے غور کرنا اللہ فرمان دینے اللہ میرونا بالمعروف والناہونا عن المنکر جڑے ساڑھے مومن بندے نے نا جڑے ساڑھے نال پیار کرنے والے ساڑھے نال محبتاں کرنے والے جڑے ساڑھے بیلی نے نا او لوگانو نیکی دا حکم دین دینے تے برائیاں کو روک دینے سبحان اللہ اور پچھلے جمعے میں بیان کیتا نیکی دا حکم دینا لوگانو برائیاں کو روکنا اے نبیان دا شیوہ ہے اے نبیان دا کام میں تے جڑا بندہ نا اے نبیان دا کام سنبھال لیندہ ہے اللہ پاک کو بلندیاں بڑیاں عطا کر دینے اللہ شانہ بڑیاں عطا کر دینے اور اسمانہ دے نورانی فرشتی اللہ پاک دے اینا طالب علمان دے پیران تھلے اینا
انہاں علماء دے پیراں تھلے اللہ دے دین دی تبلیغ کرن والے لوگاں نو نیکی دا حکم دین والے لوگاں نو گناہاں کول روکن والے اللہ پاک دے نورانی فرشتے انہاں دے پیراں تھلے اپنے نورانی پر بچھا لیندے نے اللہ اکبر اللہ اے بڑے منصب دی بات ہے اے بڑے مقام دی بات ہے حضرات محترم تیرے گاؤں دے اندر کو بڑا افسر آئے پھلاں دیاں پتیاں نچھاور کرنا ہے کو بڑے افسر نال تیرا باپ پہ جائے پھلاں دیاں پتیاں سٹنا ہے تیرے کل کو کاری گزر جائے تیرے کل کو عالم گزر جائے تو ٹس تو مس نہیں ہوندا الٹا علماء دے خلاف باتاں الٹا انہاں علماء دے خلاف گلاں اوتھے بھی علماء دے خلاف گلاں اوتھے بھی انہاں دین دے طالب علم دیاں گلاں اوتھے بھی انہاں دے گلے شکوے انج نہ کریا کر جو مقام اللہ پاک نے انہاں دین دے خاتمہ نو عطا کیتا ہے او مقام بائی گریڈ دے افسر نو نہیں اللہ پاک نے عطا کیتا اللہ اکبر اللہ فرماندے نے اے ساڈے مومن بندے نے اے مومناں دی 6ویں تے 7ویں اللہ اکبر اللہ نشانی ہے فرمایا الامرون بالمعروف والناہون عن المنکر او لوگاں نو نیکی دا حکم دیندے نے گناہاں کول روک دے نے اللہ اکبر اللہ آخری تے 9ویں نشانی تے غور کرنا میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے والحافظون لحدود اللہ جڑے ساڈے مومن بندے نے نا ساڈے نال پیار کرن والے ساڈے نال محبتاں کرن والے انہاں دی 9ویں نشانی اے وے وہ اللہ پاک دیاں حداں دیاں حفاظتاں کردے نے اللہ پاک دی حدود نو پامال نہیں کردے اللہ اکبر اللہ پاک دیاں حداں نے اللہ پاک نے زنا دے قریب جان تو منع فرمایا ہے اے حد ہے جڑا بندہ زنا کر لیندا ہے اللہ پاک دی حدود تو تجاوز کر جاندا ہے اللہ پاک نے سودی کاروبار کرن تو سود کھان تو منع کیتا ہے یہ اللہ پاک دی حد ہے جڑا سودی کاروبار کردا ہے سود لین دین کردا ہے وہ اللہ دی حد تو تجاوز کر جاندا ہے اللہ پاک نے شراب تو منع کیتا چوری تو منع کیتا کئی گناہ نے جنہ تو اللہ پاک نے منع کیتا جڑا بندہ بڑے گناہ کر لیندا ہے وہ اللہ پاک دی حدود تو تجاوز کر جاندا ہے اللہ فرماندے نے والحافظون لحدود اللہ جڑے ساڈے مومن بندے نے وہ ساڈیاں حداں دی پاسداری کرن والے نے ساڈیاں حداں نو پامال نہیں کردے انہاں دی حفاظت کرن والے نے 9 نشانیاں اللہ پاک نے سورہ توبہ دے اندر بیان کر کے آخر دے اندر میرا مالک فرماندا ہے وبشر المومنین انہاں مومناں نو خوشخبری سنا دیو انہاں مومناں نو خوشخبری سنا دیو اللہ کاتیاں خوشخبریاں مومناں نو سنانیاں نے فرمایا انہاں نو جنت دیاں خوشخبریاں سنا دیو جہنم تو آزادی دا انہاں نو پیغام دے دیو اے 9 نشانیاں جڑے بندے اندر ہون گیاں وہ بندہ مومن ہے جے نہ من پھر ان اپنی ایمان دی فکر کرنی چاہیے اللہ کو دعا ہے اللہ جو سنے ہے عمل کرنے توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ رب